ایک سیدزادہ پہ گزرے تے بغداد دی گلی ہے. آج 3 دن گزرے کہ سیدزادے دی دہاڑی نہیں لگی تے گھر وچ غربت ہے، بچیاں جوان نے تے گھر وچ فاقہ 3 دن دا. سیدزادہ جدو شام نو گھر جاندا تے بیٹیاں پوچھدیاں نے بابا کھامن واسطے کی لے کے آئے ہو؟ سیدزادہ جدو نگاہ جھکا لیندا تے بچیاں سمجھ جاندیاں کہ بابا دی دہاڑی نہیں لگی. اور سیدزادے نے بیٹیاں نو تیسرے دن آکھیا کہ بیٹی آج میں شام لے کچھ نہ کچھ کھاون لے کے آواں گا. جدو آئے تے بغداد دی گلی تے بازار وچ تے اج دہاڑی نہ لگے، سورج جو جو ڈبدا جاوے، سیدہ دل بھی ڈبدا جاوے کہ اج گھر گیا تے بیٹیاں نو منہ کیڑا وکھاواں گا. سیدہ جو تیسرا دن ہے تے آ کے بغداد دی گلی چ پھردا، دہاڑی نہیں لگی تے سورج ڈبدا جاوے. اچانک ایک منادی کرنے والا قریب تو گزریا تھے، انہیں اعلان کیتا کہ جڑا شاہی پہلوان جنید نال کشتی کرے گا نا، بادشاہ نو منہ منگیا انعام دے دے گا. سید نو خیال آیا ہووے نا تے میں شاہی پہلوان جنید نال کشتی کراں، ہار تے جانا ہی ہے تے جی ہار بھی کیا تے بادشاہ ہوندے نے کچھ نہ کچھ تے دے گا نا. سیدزادہ آ گیا بادشاہ دے دربار تے آ کے تے کہنے لگا بادشاہ تیرے شاہی پہلوان جنید نال میں کشتی کراں گا. بادشاہ نے سر تو لے کے پیراں تک سید نے ویکھیا کہ نحیف تے کمزور جا جسم ہے، فاقیاں دے نال. بادشاہ نے آکھیا کہ تو کمزور جا انسان ہے تے او جنید جڑا وقت دا رستم ہے. ایران، شام، عراق دے اندر کوئی پہلوان دا مقابلہ نہیں کردا، ہڈیاں پسلیاں توڑ دیندا ہے. اور جنید صرف پہلوان نہیں، بادشاہ دا مذاہب تے قریبی بھی ہے کہ بادشاہ دے نہ تخت تے بیٹھ گئے، جدی سفارش کرے انہوں وزیر بنا دے گئے. سیدزادے نے بادشاہ وال ویکھ کے آکھیا بادشاہ تے انہوں اپنے پہلوان تے ایڈا ہی نہ دے تے انہوں لیا نا اکھاڑے دے اندر. میرا جسم ویکھ کے تے اے نہ کہے کہ میں لڑ نہیں سکدا، کیونکہ تگڑا ویکھ کے ڈریے نہ تے ماڑا ویکھ کے لڑیے نہ. میداناں وچ جسم نہیں لڑ دے، حوصلے تے دل لڑ دے نے. انہیں آکھیا کہ لیا نا اپنا پہلوان میدان دے اندر. بادشاہ نو بھی جلال آ گیا تو جنید نو بھی خیال آیا کہ انہوں لیاؤ نا ترہ اکھاڑ چلیا پسلیاں توڑ دے گی. بادشاہ نے بغداد اعلان کر دیتا کہ شاہی کشتی ہوئے گی، ہونی ہوئے گی. سارا بغداد امڑ کے اکھاڑے جا گیا. جنید جدو لگوٹا کر کے تے اکھاڑے چاہے تے لوگاں دیا نگاہاں انہوں ڈھونڈ رہی ہیں جیلا جنید نہ مقابلہ کرے گا. اچانک لوگا ویکھیا کہ ایک دبلا پتلا جا انسان تے لگوٹا کر کے جدو اکھاڑے دے اندر آیا تے لوگ مسکرا پے کہ آج تے 2 لمحہ چ کشتی ختم ہو جانی. اے نحیف تے کمزور جیا بندہ تے جنید اتنا پہلوان ہے، ادیاں ہڈیاں پسلیاں توڑ دے گا. جدو دونوں پہلوانوں نے ہتھاں چ ہاتھ ڈالے نا تے جنید نے تھوڑا جو زور لگا کے سید دے ہتھاں نو دبایا تے سید سمجھ گیا کہ میں کمزور ہاں تے بہت کمزور ہاں. جدو کشتی دا آغاز ہومن لگا نا، سید نے جنید کا ناچا کھیا میں پہلوانی میں سیدہ، میں پہلوانی میں سیدہ نبی دیا لاؤ. اج 3 دل گزرے میرے یہاں بچیاں نے کھدا کچھ نہیں. جنید کدے ہار جائیں تیرا جاندہ کچھ نہیں، میرا کام بن جاندہ. اج جے کدے ہار جاویں میں قیامت نو تینوں نانے کھلی نام لے کے دیواں گا. فیصلہ آباد نتھو چکبال جنید نو خیال آیا ساری زندگی جتدا رہیا، اج جے سید کولوں ہار جاواں قیامت نو کملی والا پیار کرے گا. جنید نے سید نو چکے سینے تے بٹھا لیا. سید نے نعرہ لگایا میں جت گیا. بادشاہ نے آکھیا نا نا میرے پہلوان دا پاؤں پھسل گیا، دوبارہ کشتی کرائی جائے. دوبارہ کشتی ہو گئی. نوجوان جنید پھر ہار گئی. تیسری بار کشتی ہوئی، جنید پھر ہار گئی. بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ. جنید نو محلے چلے آ کے پوچھیا ہارے اکھی میں؟ کہنے لگا بادشاہ میں پہلوانا کوئی شیور تے نہیں جڑا نبی دے پتران دے سینے تے بہ جاواں. میں کوئی یزید تے نہیں جڑا نبی دی آتے ظلم کران. نوجوانو جنید روندے روندے گھرے آ گئے. ادھی رات ویلے روندیاں روندیاں آنکھ لگ گئی. کملی والے خواب وچ آ گئے. میرے نبی فرمایا جنید میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے جی میں تو میرے پتر دی لاج رکھی ہے. فیصلہ